السلام علیکم ناظرین، کی حال چال اے؟ ٹھیک ٹھاک او؟ فری ہوئے آں ہن، سارے آرٹسٹ روٹی کھان ڈئے آ۔ آؤ نالے میں تہانوں اوہناں نال ملاؤنا، شغل میلہ کردے آں۔ آہ دیکھو، آہ دیکھو۔ چائے بن رہی نال، نال کھانا کھا رہے، بریک ہوئی، ٹی بریک ہوئی اے تے۔ کی ہو رہیا اے؟ میں کرکٹ کھیڈن لگا۔ تینوں نہیں پتا روٹی کھان ڈئے آں۔ روٹی تے کھا رہے آ تے کنی کو کھا لئی اے؟ ٹھیک اے، سالن ٹیسٹ والا وا۔ تیرے نالوں بہت سوادی آ فیر تندرا پت۔ کنا؟ او یار جا، تیری مہربانی آ۔ جا کی یار، ویسے میں تیرے نال مطلب، میں کی تیرے کی تیرے نال مطلب؟ پٹاس سٹتی اے میں تیرے تے؟ چل میرا کھانا کھان ڈیا، ہلے وی اینا سیڈ ہویا، اللہ معاف کرے، ہجامہ وج گیا تیرے۔ او چل چوئیے جائیے، روٹی کھان دے۔ فرید بھائی پچھے کھا رہے، میں تہانوں اوہدے نال وی ملاؤنا۔ کھانا کھا لیا؟ یار میں تہانوں اک گل دساں، آہ دال دول نہ لیایا کرو۔ تہانوں میرے وی لیول the پتہ وا تے تہانوں پتہ وی اے کہ دال جیہڑی میں بالکل کدی کھادی نہیں ہیگی۔ بھراوا، نان ٹکی ملدی نہیں ایتھوں کتوں۔ بھراوا، میں تاں منہوں کہیا، میں کہیا استاد جی اینی دال کھا لئی آ، ہن کوئی ایسی شے منگا لو جیہدے نال ساری اندر جا کے دال کوئی چگ لوے۔ میں پتہ کس حق چ، یا تے کم از کم استاد جی نوں چاہیدا ایتھے ساڈا تن ٹائم فش، باربیکیو ایتھے سسٹم لان، کیونکہ اسی کم کرنا ہوندا وا، ساڈے لئی ایہہ بڑا مشکل اے کہ اسی دال نال سروائیو کر رہے آں۔ ناظرین تسی، میں تہانوں اک گل دساں کہ کس طرح اسی ٹائم کڈھن ڈئے۔ دال کھا کھا۔ اسی تہانوں دس نہیں سکدے۔ صبح آئی دا وا جی، ناشتہ سانوں انڈا، بریڈ تے فرائز وغیرہ ہی دیندا، صرف سینڈوچ وغیرہ۔ ساڈا لیول ایہہ نہیں ہیگا۔ اسی ایتھے بڑی مشکل ٹائم گزار رہے۔ سارے اگے ریکویسٹ اے کہ ایہناں نوں دسو کمنٹس دے وچ کہ ساڈے نال ظلم نہ کرن۔ کھانے چ، دوپہر دے کھانے دے وچ آ جا کے کتے پاوے پکا تے، کدی مچھلی پکا تی، کلو آئے۔ میرے کول پیسے نہیں لینے آ۔ آہ سالن صحیح نہیں گا؟ یار دال ہیگی آ۔ تے دال ہیگی تے جیلاں چ وی دال ہی ملدی اے، اوتھے بھیج دئیے تینوں۔ آہو، ایڈی مزیدار دیکھو سالن۔ جیل والا حساب اے جی، ایتھے اسی اج دال نال گزارا کر رہے آں۔ تے ٹھیک اے جی، اچار ایہناں دا اپنا اچار وا، اسی ترلے کر بیٹھے کہ اپنا اچار سانوں تھوڑا کھوا دیو۔ اوہناں نے سارا اچار، کہندے جی ایہدے چ کلی ڈگ پئی، اوہ نہیں اسی کھانا۔ ناظرین۔ تے جیہدی نال دودھ پتی پینی اے۔ ناظرین۔ اوہدا وی دس نا۔ ایہہ بہت اچھے بچے نیں ماشاءاللہ۔ فرید بھائی نے جنا نقص کڈھیا، ستویں اٹھویں روٹی ادھی ادھی کر کے کھا گئے نیں تے اینے پریشان نیں، ہالے اچار نال ایہناں دی طلب ہے۔ جو وی یار، دال روٹی شکر اے اللہ دا، اسی تے ادا کردے جو وی، اسی کدی نقص نہیں کڈھیا، اسی اوہ لوک نہیں۔ ساریاں دی بنانی۔ یار مزیدار بنن ڈئی، میں اچھا جی، میں اصل چ کامیڈی کر رہیا سی، دانش بھائی نے سیریس کر تا۔ نہیں نہیں، اندرلی گل باہر آ گئی اے۔ مینوں بہت اچھا لگ رہیا، دال بہت اچھی بنی اے۔ یقین کرو کہ کافی وقت ہو گیا دال کھادی نوں۔ اور گھر جدوں دال کھاندیاں نوں وی۔ ہرن وغیرہ اسی پکا لیندے آں کدی۔ قومی سالن۔ نہیں، مطلب جے ہن نہ روٹی دال قومی سالن کافی اے۔ قومی والا اینی دال تسی پکانے، اینی دال کہ ایس واری تیرے منڈے دی دال گیرا ہوئی سی۔ میں کہیا تسی تاں دال دے کول محلے چ مشہور ہیگا، اوہ دال والے دا گھر لنگھ کے نا۔ محلے دیاں مائیاں ایہناں نوں آوازاں وی ایداں ہی ماردیاں، اوئے دالو۔ اوئے توں تے ہوٹل جاویں، اوہ پہلے دو دالاں پیک کر دیندا، فیر آہ توں قورمہ تے لجا نہیں سکدا۔ لائک کرو، شیئر کرو۔ اللہ حافظ۔ ہسدے رہو۔